میں دعوت خطاب دے رہا ہوں فاضل نوجوان محبوب عوام اور نوجوانہ دے دلوں دی دھڑکن محترم جناب حافظ یاسر اکبر صاحب مائک تے آندے نے اور اپنے مخصوص انداز وچ جاندار اور شاندار خطاب فرماندے نے۔ محترم جناب حافظ محمد یاسر اکبر صاحب۔ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ قاف والقرآن المجيد۔ عن المقدام رضي الله عنه قال قال رسول الله ألا إني أوتيت القرآن ومثله معه۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، درود و سلام امام کل ختم الرسل، انسانیت دے معلم اعظم، کائنات دے رہبر و رہنما، میرے تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ۔ بہار لاؤ ذرا کو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ محترم بزرگوں، عزیز ساتھیوں، نوجوان بھائیوں اور کرام در بیٹھ کے سننے والی، پردے اندر بیٹھ کے سننے والی عزت دلائق ماؤں اور بہنوں، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ اللہ پاک نے آج پھر تو آڈینا ملاقات کروا دیتی۔ اللہ دی رحمت تو بغیر کو جو ہو سکتا نہیں۔ میرے بڑے ہی پیارے دوست اور بھائی ملک تنویر صاحب، جنہ دی محبت پر دعوت نال آج ملاقات ہوئی ہے، اور میرے بڑے پیارے بزرگ عالم دین قاری یحییٰ صاحب، اللہ تمام دیا محنتہ قبول فرمائے۔ میرے محترم بھائی عبدالقدوس صاحب، دعا فرماؤ اللہ سبنا دی زندگی اندر سکون پیدا فرمائے۔ میرے تو قبل ماشاءاللہ میرے بڑے بھائی مولانا عبدالعظیم ربانی صاحب نے آج ایسے مسجد اندر خطبہ جمعہ بھی ارشاد فرمایا، یقیناً تسی پسند فرمایا ہوئے گا۔ اور میرے تو قبل بڑیاں پیاریاں نعتاں نظمہ سنا رہے سن۔ اللہ میرے بھائی نو اپنی رحمت نال پوری دنیا تے انہ دا نام بڑھا دے، اچھی کو آمین۔ اور انہ دی شادی ہوئی ہے، اللہ برکتہ نازل فرمائے۔ اور میرے بڑے پیارے بھائی قاری ساجد محمود عثمانی صاحب، اللہ
انہاں دی زندگی اندر اور انہاں نو بہترین ایک پھول بنا دے آمین کہہ دیو حضرات آج دا میرا موضوع بڑا ہی اعلیٰ موضوع ہے بڑا ہی شان والا آج میں تو آنو قرآن تے حدیث دا مقام دسنے کہو سبحان اللہ حضرات کہ قرآن پڑھن والیاں دی شان کتنی ہے اور قرآن پڑھان والیاں دا مقام کیا ہے آؤ ذرا میں اپنی بات نو شروع کراں آواز کٹ نہیں ہو سکتی قرآن پاک حضرات نازل کرن والی ذات کیڑی ہے بولو اچھی بولو اللہ انسان دے گھر جدو کسی دے گھر کوئی مہمان ہوندہ ہے نا سب تو پہلے او دا تعارف پوچھیا جاندہ ہے بھئی تیرا تعارف کی ہے میں تینوں جاندہ نہیں آؤ پہلے اپا اللہ دے قرآن کو لو دا تعارف پوچھئے میرے اللہ اپنے قرآن پاک اندر اعلان کر رہنے فرمایا قرآن پاک جی آودہ تعارف دسو تے رب دا قرآن بولیا آندہ پڑھ قرآن میں دسا فرمایا قاف والقرآن المجید فرمایا میرا نام قرآن ہے اچھا رب دا قرآن ہے اچھا تینوں نازل کنے کیتا ہے فرمایا پڑھ قرآن وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ مینوں نازل کرن والی ذات رب دیئے اچھا قرآن بھی پتہ چل گیا تو نازل کس زبان چو ہویا بڑیاں بڑیاں زباناں آ کوئی پشتو پیا بلندائی آ کوئی سندھی بولی بولن دے آئی آ کوئی فارسی ہندی بولی بولن دے آئی قرآن پاک جی ذرا دسونا تسی کس زبان سے آئے ہو فرمایا پڑھو قرآن بلسان عربی مبین فرمایا میں عربی زبان اندر نازل ہویا اچھا قرآن بھی پتہ چل گیا تو ذات کیڑی تے آیا ہے اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم قرآن ذرا دس گا نازل کے سستی تے ہویا قرآن بول دے آندہ نزل علی محمد صلی اللہ علیہ وسلم اچھا قرآن کیڑے دل تے نازل ہویا فرمایا پڑھدا جا قرآن پڑھدا جا علی قلبک لتکون من المنذرین آؤ ذرا توجہ فرما لینا اچھا قرآن ذرا دس خانہ اے قرآن دا تعارف سوارے آوا اللہ میں حدیث دا رخ کرنا ہے نا تو انہوں لمبیاں نبی دیاں حدیثاں سنانیا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم قرآن ذرا دس کا تو کس شہر کس مہینے اندر آیا قرآن نے دسیا شہر رمضان اللذی آ رہا رمضان آ رہا اللہ ساڑھے نصیب اندر فرمائے شہر رمضان اللذی انزل فی القرآن
اچھا قرآن پتہ چل گیا تو کس گھر اندر نازل ہویا فرمایا پڑھ قرآن اینا قرآن دے بھکھیاں نو قرآن سنا اللہ سونے جن آئے نے میرے سمیت اللہ سارے دے دل قرآن دے نور نال منور فرما چھڑ اچھا قرآن ذرا دس گا تو کر کڑے اندر آیا فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اچھا قرآن ذرا دس گا نازل کے سستی تے ہوندہ رہا فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ آؤ ذرا توجہ فرما لینا اچھا قرآن بڑے بڑے دن ہوندے نے تو دن کیڑے نازل ہویا رات کیڑی نازل ہویا رب دا قرآن سن دے جاؤ تے کلیجے ٹھار دے جاؤ آج دل کر دے تو انو قرآنی سنائی جاوا آج دل کر دے نبی دے فرمانی سنائی جاوا رب دا قرآن بولیا بسم اللہ الرحمن الرحیم اِنَّا انزلناه فی لیلۃ القدر آؤ ذرا توجہ فرما لینا اے تے رب دا قرآن ہون میں دسن لگیا جیڑا اللہ دا قرآن پڑھے گا نا او دا مقام کی ہوئے گا او دا شان کی ہوئے گا آؤ ذرا توجہ فرما لینا میرے نبی دا ایک یاری نام حضرت اسید کو رضی اللہ ہو اچھی کو رضی اللہ ہو رضی اللہ تعالی عنہ حضرت حسین رب دا قرآن پڑھنے رات سون لگے نے تے دل اندر خیال آیا حسین قرآن پڑھ اٹھ کے رات ستیاں بھی لنگ جانی ہے اوے ویرو جڑے اللہ والے ہوندے نے اونا دے لگ جڑے مجھیاں تے نہیں لگ دے او جناب راتاں گزار دینے رب دا قرآن پڑھ کے گزار دینے او دن گزار دینے رب دا قرآن پڑھ کے گزار دینے حضرت اسید رضی اللہ رضی اللہ تعالی عنہ اللہ دا قرآن پڑھنا شروع کر چھڑ دینے انج کولی اللہ دا کھچر بدیا ہویا کولی اللہ دا لخت جگر سویا ہویا اے کھچر جناب بدکن لگ پیا اے ڈرن لگ پے کتے میرے بیٹے نو تکلیف نہ پہنچا دے اے نہ جلدی نہ رب دا قرآن بند کر چھڑیا جناب والا سنیا جے اے تھوڑی دیر گزری اے کھچر پھر کھڑا ہو گیا حضرت اسید پھر رب دا قرآن پڑھنے پھر رب دا قرآن پڑھی جا رہنے قرآن پڑھی جا رہنے حضرت اسید بن حزیر جناب والا کھچر پھر ذرا بد کیا او سنیا جے کوٹلی والے ہو تو تے قرآن تو بڑا دور ہو گیا نبی سلطان دے فرمان تو بڑا دور ہو گیا اے نبی دا یاری جیب چ جنت دا ٹکٹی اے نبی دا وفاداری جیب چ جنت دا ٹکٹی لیکن رب دا قرآن ادھی رات نو پڑھنے ادھی رات ہو گئی حضرت حسین بن حزیر رضی اللہ
تعالی عنہ اللہ دا قرآن پڑھنے کھچر پھر بدکن لگ پیا اینا جناب پھر قرآن بند کر چھڑیا اللہ دا قرآن پھر بند ہویا اے کھچر جیڑا جناب اے جناب اپنی جگہ تے رک جامدہ ہے حضرت حسین تھوڑی دیر گزری پھر قرآن پڑھنا شروع کر چھڑ دینے رب دا قرآن پھر پڑھی جا رہے ہیں ایک کچر پھر اپنی پرانی حرکت کر دے حضرت حسین نے قرآن بند کر کے رکھ دیتا جلدی نال باہر تشریف لے کے آئے آمنے سامنے ویکھیا اچانک حضرت حسین دی آسمان وال نظر اٹھ جاندی ہے آسمان وال نظر اٹھی حضرت حسین نے آسمان وال ویکھیا کہ آسمان تے چند جناب والا ستاریاں دا چرمٹ جیویں ہوندا ہے آسمان وال چڑھنے حضرت حسین بن حزیر صبح ہوئی فجر دی اذان ہوئی نماز دے بعد میرے آقا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول گینا آقا جی رات انج معاملہ ہویا میرے آقا نال سن رہنے نال مسکرائی جا رہنے میرے آقا مسکرائی جا رہنے یار سنی نا قرآن والیاں دی عظمت قرآن پڑھن والیاں دا شان قرآن پڑھن والیاں دا مقام میرے آقا فرما دے حسین اگر تو قرآن بند نہ کردا او تے رب دے رحمت دے فرشتے سن اگر تو قرآن بند نہ کردا رب دے فرشتے پورے مدینے والے ویکھ لیندے رب دے رحمت دے فرشتے تیرا آسمان تو قرآن سنن واسطے آ رہے سن اوے ویرو قرآن پڑھیا کرو یار جنہ دل آ کے قرآن پڑھیا اونا دی دل دی دنیا بدل گئی ہے آؤ ذرا نبی پاک دیا حدیثاں پڑھا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا الا انی اوتیت القرآن ومثلہ معہ حضرت مقدام رضی اللہ تعالیٰ عنہ اس روایت دے راوی نے فرمان دے نبی پاک نے فرمایا اللہ پاک نے میں نے قرآن دی مثل حدیث دیتی ہے قرآن پڑھنا خالی مسئلے حل نہیں ہوندے جب تک آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان نہ پڑھے آؤ ذرا توجہ فرما لینا حدیث نمبر 2 توجہ فرمایا جے انل ارباز بن ساریت رضی اللہ عنہ قال سلام بنا رسول اللہ ذات یوم ثم قبل علینا بوجهه فوازنا موعظة بلیغة ظرفت من العيون ووجلت منها القلوب فقال الرجل يا رسول الله كأن هذه موعظة مفتر فأوصينا أوصيكم بتقوى الله السمع والطاعة إن كان عبدا حبشيا فإنه يرى اختلافا كثيرا فعليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين تمسكوا بها وعصوا عليها بالنواجذ
وَإِيَّاكُمْ مُحْدَثَاتُ الْأُمُورِ فَإِنَّ كُلَّ مُحْدَثَةٍ بِدْعَةٌ وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٌ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ حضرت عرباز بن ساریہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے قال صلی بنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دن آمنہ دلال علیہ السلام نے سانو نماز پڑھائی۔ یارو لوگ کڈے خوش نصیب نے جنہ نماز آمنہ دلال مگر پڑھیاں نے۔ اللہ اکبر کبیرہ جنہ نماز آمنہ دلال مگر پڑھیا۔ میرے آقا علیہ السلام نے نماز پڑھائی۔ صلی بنا رسول اللہ ذات یوم ثم اقبل علینا، میرے آقا نے اپنا چہرہ صحابہ وال موڑیا۔ کہو سبحان اللہ۔ میرے آقا نے چہرہ صحابہ وال موڑیا۔ میرے آقا نے فوازنا موعظۃ بلیغۃ ظرفت من حلویو، میرے آقا نے ایک واز فرمایا۔ میرے آقا نے بڑا اثر والا واز فرمایا۔ آئے افسوس آئے افسوس، آج واز ہوندے نے کہکیاں والے واز ہوندے نے، آج واز ہوندے نے ممبرہ دا تقدس پہ مال کیتا جاندہ ہے، آج آواز ہوندے نے مسجدہ دا تقدس پہ مال کیتا جاندہ ہے۔ یار میرے آقا نے آواز فرمایا، صحابہ فرماندے نے فوازنا موعظۃ بلیغۃ ظرفت من حلویو ووجلت من القلوب، میرے آقا نے بڑا دکھی واز فرمایا، ایسا واز فرمایا صحابہ فرماندے نے ساڑیاں آنکھاں چوں آنسو نکل آئے، ساڑھے دل ڈر گئے۔ ایک سیابی انج کولی بیٹھا آخد ہے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم جی۔ آقا جی انج لگ دے جویں زندگی دا آخری واز ہے۔ اوصیکم فاوصینا، آقا جی سانو کوئی نصیحت کرو، سانو کوئی وصیت کر دے وہ۔ میرے آقا نے فرمایا اوصیکم بتقوی اللہ، میرے آقا نے کی وصیت فرمائی؟ اللہ کو لو ڈرنا ہے۔ اندر سپیکر بند نہیں ہو سکتا، بند کر دو۔ میرے آقا نے فرمایا رب کو لو ڈرنا ہے، بولو اللہ کو لو، اچھی بولو جڑا ڈرتا ہو بولے، کوئی بھی نہیں ڈرتا، اچھی کو اللہ کو لو۔ فرمایا رب کو لو ڈرنا ہے، اوصیکم بتقوی اللہ، رب کو لو ڈر دے رہنا ہے، اللہ کو لو ڈر دے رہنا ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا رب دے کو لو ڈرنا ہے تے کیویں ڈرنا ہے؟ یار دن ہوئے نا رب کو لو ڈریا کر، رات ہوئے نا رب کو لو ڈریا کر، تنخائیاں اندر رب کو لو ڈریا کر، یار ڈریا کر، ظاہر بھی ڈریا کر، ڈریا کر باطن بھی ڈریا کر، بتقوی اللہ۔ جے تو رب کو لو ڈر جائے گا، اللہ دا قرآن بیان کردہ وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، فرمایا جیڑا بندہ رب کو لو ڈر جائے گا اللہ اس بندے نو دو جنتاں عطا کر دیں گے۔ آئیں ذرا توجہ فرما لینا، وَالسَّمِعِ وَالطَّاعَةِ اِنْ كَانَ عَبْدًا حَبَشِيًّا، اپنے امیر دی اطاعت کرنی ہے۔ نال میرے آقا نے فرمایا اگر تو آڈا امیر ہے کالے رنگ دا حبشی کیوں نہ ہوئے، نال میرے آقا نے فرمایا میرے جان دے وہاں تسی اختلاف دیکھو گے، میرے جان دے وہاں تسی اختلاف اندر پہ جاؤ گے۔ آقا جی وہ دو حال کیے، فرمایا یا رب دا قرآن ہے
یا مصطفیٰ علیہ السلام دی حدیث ہے یار ذرا توجہ فرما لینا کون میرے پیغمبر کون میرے پیغمبر جنہ دی شان بھی اللہ زبان بھی علم نشراغ لوکو سینہ میرے پیر دا علم نشراغ لوکو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا او جیڑی گلی گیا او گلی میں ہکا گیا چگاں دا او پیر سارے جاگنو جگا گیا پولی ہوئی قوم نو سدھے رائے پا گیا مدنی دل پاتے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا او جیڑے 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 آقا دے غلام ہو گئے او جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے او نہ لئے جنتی اعلان ہو گئے آئی ذرا توجہ فرما لینا آؤ ذرا غور فرما لینا حدیث نمبر 3 نبی پاک علیہ السلام دی ترکتو فیکم امرین لن تزلو ما تمسکتم بگی ما کتاب اللہ وَسُنَّتُ رَسُولِهِ نبی پاک نے فرمایا میں تو آٹے ویچ دو چیزاں چھڑ کے جا رہے ہیں جب تک تسی انو مضبوطی نال پکڑی رکھو گے مضبوطی نال تھامی رکھو گے انو جپا ماری رکھو گے اوہ کوٹلی والے او ذرا توجہ فرما لینا یار جنہ قرآن حدیث نو سینے نہ لایا اونا نو رب نے دنیا تے بھی چمکایا اونا دا جنازہ بھی چمکایا او انشاءاللہ جنتان در فرشتیاں دے پروٹوکول نال جان گے اے 2-4 دن دی گل ہے شیخ الحدیث مولانا قاری القرآن قاری ادریس العاصم صاحب یار جنہ رب دا قرآن ساری عمر پڑھایا جنہ ساری عمر رب دی یاد اندر گزاری جنہ ساری عمر قرآن پڑھایا یار فن جناب ایسا تجوید دا جنہ سب جناب والا سینکڑوں حافظ اونا دے جناب شگرد مکہ مدینے اندر رہن والے کویت اندر تراویاں پڑھان والے تیرے ملک پاکستان دے ہیرے یار او فوت ہوئے نے اللہ رحمتان دا نزول فرمائے اونا قرآن پڑھایا میں اونا دا جنازہ دیکھ رہا سا یار رب دے قرآن پڑھن والے اونا دا جنازہ پڑھے سا بڑے بڑے شیخ الحدیث انہاں دا جنازہ پڑھنے واسطے آئے یہ برکتہ کی دیا نے بولو اللہ دے قرآن دیا آؤ ذرا توجہ فرما لینا اوہ ویرو صداتے نہیں رہنا اس قرآن نو سینے نال لا لے اس قرآن نال پیار کر لے یار جیڑا قرآن نال پیار کر دے اللہ انہوں سروری بڑا دین دے میں نو یاد آئے حضرت ابو العالیہ رحمت اللہ علیہ اور رحمت اللہ علیہ رحمت اللہ علیہ حضرت ابو العالیہ رحمت اللہ علیہ جناب والا جدو رب دا قرآن پڑھ دے اینا دا آواز ہی بڑا پیارا لگ دا رب دا قرآن پڑھ دے لوگ جمع ہو جان دے لوگ کسرت نل جمع ہو جان دے حضرت ابو العالیہ ایک دن جناب والا رب دیاں مردیاں بولو دن ایک جیسے رہنے اللہ کسے نو عزت دے دیندہ ہے کسے نو ذلیل کر دیندہ مالک کون ہے اچھی بولو کون ہے اللہ اکبر کبیرہ عزت وے کسے دن سڑیا کر عزت وے کسے دن سڑیا کر نہ ٹھنڈے ہو کے بھریا کر ناوے کی کم شریکان دے عزت مل دیئے نال
نصیباں دے سکھ ملدے جے نال نصیباں دے محل ویکھ چگی ٹاوینا ایویں اپنا آپ گواوینا محل ویکھ چگی ٹاوینا ایویں اپنا آپ گواوینا سر غیر اگے جھکاوینا اے سر غیر اگے جھکاوینا او کو وڈنا جو کچھ بھی جانگے سکھ مل دینے نال نصیباں دے عزت مل دیے نال نصیباں دے آؤ ذرا توجہ فرما لینا امام کائنات جناب محمد ایویں کرنا میری میری ہونا ایک دن خاک دی تیری ایویں کرنا میری میری ہونا ایک دن خاک تو تیری چھٹ اے سب تو ہیرا پھیری آجا بیجا وچ مسیطاں دے عزت مل دیے نال نصیباں دے آخری گل سنو تے میرا صلاح حضرت ابو العالیہ رحمت اللہ علیہ جناب والا دن بدلے اینا دی لت نو کوئی بیماری لگ گئی لت نو بیماری لگ گئی بیماریاں لان والا کون ہے اللہ شفاواں دین والا کون ہے اللہ اینا دی لت نو کوئی بیماری لگ گئی ڈاکٹرہ نے کیا حضرت ابو العالیہ نو کہ لت کٹنی پہ گی اگر نہ کٹاؤ گے مرض الموت بن جائے گی اللہ تمام بیماروں شفا عطا فرمائے دو تین دن پہلے میری آپی محترمہ باجی محترمہ دی لت ٹوٹی ہے انہاں واسطے دعا فرماؤ اللہ انہوں شفا عطا فرمائے اور میرے محترم بھائی عبدالعظیم دے پتیجے ماشاءاللہ اس بچے نو شفا کاملہ عاجلہ نافیہ نصیب حضرت ابو العالیہ رحمت اللہ علیہ فرما دینے لات کٹ دے وہ ڈاکٹرانے کیا نشے دا پیالہ پیو اسی لات پھر کٹانگے حضرت ابو العالیہ فرما دے میں مرنا منظور ہے نشہ پینا منظور نشہ پینا منظور کوئی نہیں مرنا منظور ہے آؤ ذرا توجہ فرما لینا میرے بھائی تنویر صاحب آؤ ذرا توجہ کرے آجے حضرت ابو العالیہ دا ایمان ویکھے آجے حضرت ابو العالیہ فرما دے نشہ نہیں پیواں گا ڈاکٹر فرما دے نے پریشن نہیں ہوئے گا آؤ ذرا غور کرے آجے نا حضرت ابو العالیہ فرما دے نے طریقہ میں دس دینا ہوں ایک سونی آواز والا حافظ لب کے لے آؤ اینو جناب لبیا گیا قرآن پڑھن والا لب کے لے آندہ گیا اے جناب قرآن پڑھی جا رہا حضرت ابو العالیہ فرماندے نے اوے ڈاکٹر جی نوجوانوں مسلمانوں پاک نبی دے غلاموں حضرت ابو العالیہ دا کلام سنے آجے آنے ڈاکٹر جی جدو قرآن سن دے ابو العالیہ دیاں بلیاں ٹلیاں ہو جاون اکھاں چو آنسو با نکلن لگ پڑ اکھاں آنسوان لشکبار ہو جاون تسی جلدی نہ لت کٹ دینی ہے گل تے ایمان تے مکنی تقوی تے مکنی ہے نا حضرت ابو العالیہ قرآن سن دے بلیاں ٹلیاں ہو گئیاں اکھاں چو آنسو نکلن لگ پے حضرت ابو العالیہ دی لت کٹ دیتی حضرت ابو العالیہ نو پتہ ہی نہیں چلے ایکیدہ مقام رب دے قرآن دا مقام ہے اوہ سونیا تو کی سمجھنا ہے تو تے قرآن پڑھن والے نو جناب فارغی سمجھی ہے قرآن پڑھن
کرن والیاں رب دے نبی نے فرمایا اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بہتر کیا، تیری امام مسجد نو بہتر کیا، تیرے خطیب نو بہتر کیا، تو وہ دیئے چغلیاں کرنا ہے، نہ کریا کر نہ کریا کر۔ تے پنجاب اندر تے پھر اخیر ہو گئی جنہیں مگر نمازاں پڑھ دے، کئی بابے دیکھے یقین کرو مولوی نو بابا دیر ہو جائے نا آندے نے انہیں نو کڈنا کی، کافی دیر ہو گئی انہوں ہونا کڈنا کی ویا۔ اللہ دعا فرماؤ اللہ مولانا شریف الہبادی دی قبر تے جنت دا باغ بنائے، اچھی کو آمین۔ انہوں نے ایک شعر بنائے سن، سنا دیا مولانا شریف الہبادی رحمت اللہ علیہ ویچ پنجاب دے قدر عالم دی سیپیاں وانگوں جانن، ویچ پنجاب دے قدر عالم دی سیپیاں وانگوں جانن، حق حقوق جو کمیاں والے اینا ناویں لاون، عالم دی عزت عیب جو ترے گا، صدر ناصر وانگو ظالم تڑپ دائی مرے گا، خرون وانگو رب اس نو پھڑے گا، سکیتی توہین اس نے موسیٰ دی شان دی، عالم دی عزت سمجھو عزت اسلام دی۔ الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ یا میرے اللہ بیماروں شفا عطا فرما، یا میرے اللہ بیماروں شفا عطا فرما، اللہ سونے جنہیں بیمار کرا اندر اسپتال اندر بیمار اللہ شفا عطا فرما، یا میرے اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما، اللہ انہوں آباد کرن والے دے کرانوں دلانوں آباد فرما، یا اللہ انہ دیا محبتاں قبول فرما، یا میرے اللہ سونیا بھائی آزم دی قبر نو جنت دا باغ بنا، میرے بھائی نازم دی قبر نو جنت دا باغ بنا، یا میرے اللہ جنہ دیا ماں بیمار اللہ شفا عطا فرما، اللہ جنہ دے ابو دنیا تو چلے گئے مال کا جنت اندر اللہ گھر بنا دے، یا میرے اللہ سونیا جو کچھ سنیا سنایا اللہ قرآن دے نور نل ساڑھے سینے منور فرما، یا میرے اللہ جمعہ بھی پڑھایا تقریر بھی کی تھی اپنی بارگاہ دے اندر قبول فرما، یا میرے اللہ ساڑھا سفر کرنا قبول فرما، اللہ انہا دا سننا اپنی بارگاہ دے اندر قبول فرما، اس پنڈ واسطے اپنی رحمت دا نزول فرما، اس پنڈ واسطے صدقہ جاریہ بنا، اللہ ملک تنویر صاحب اللہ بڑا پیار کرن والا نوجوان، اللہ انہا دی جوانیاں اندر برکتہ نازل فرما، یا میرے اللہ میرے بھائی ساجد محمود عثمانی صاحب آئے اللہ انہا دی محنتاں قبول فرما، یا میرے اللہ میرے بزرگاں نے ہاتھ اٹھائے نے مالکہ سونے ندیاں خالی نہ موڑی، اللہ تو سانو شان دیتی ہے، اللہ تو سانو مقام دیتا ہے، اللہ انہا ساڑھے نال پیار کیتا ہے، اللہ مالی جانی محبت کیتی ہے، مالکہ تو انہا تے راضی ہو جا، اللہ تو انہا تے راضی ہو جا، اللہ میرے بھائی عبدالحمید صاحب آئے رائی وینڈ تو اللہ قرآن حدیث دا مقام دور تک پہنچان گے، یا میرے اللہ سونیا مالکہ خالقہ رازقہ داتا انہاں دیاں بھی محنتاں قبول فرما، اللہ جنہیں ساڑھے پیارے فوت ہو گئے نے اللہ سمنا دیاں قبرانو جنت دے باغ بنا، یا میرے اللہ میرے بھائیانو اپنی رحمت نہ بیٹی عطا فرما، یا میرے اللہ سونیا معاف فرما، بڑے پاپی اللہ بڑے گناہگار اللہ ساڑھے ہاتھ خالی نہ موڑی، اللہ بھائی عبدالعظیم اور میری امی نو شفا عطا فرما، یا میرے اللہ جنہ دے کاروبار تانگنے کاروبار اندر برکتہ نازل فرما، رحمتہ نازل فرما، یا میرے اللہ سانو معاف فرما، سڑے خاندانانو معاف فرما، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔